میرے توں دوڑیا نہیں جا رہیا۔ اوئے میرے دل دی دھڑکن تیز ہو گئی۔ اوئے اگے چل، جلدی آ، کوئی آ جائے گا۔ آیا، کوئی آ تاں نہیں رہیا؟ نہیں، نہیں، جلدی آ۔ او چل۔ ہن کی ہو گیا اے؟ اوئے صائمہ، اوئے میرے توں دوڑیا نہیں جا رہیا۔ اوئے میرے دل نوں بڑی تکلیف ہو رہی۔ گھروں قدم سوچ کے پٹنا سی نا، ہن دوڑ اگاں۔ او کوئی آ تاں نہیں۔ آ جائے گا، میرا پیو بھرا آ گیا نا، مینوں زندہ نہیں چھڈے گا، نال تینوں وی نہیں چھڈے گا۔ اچھا چل، او چل۔ کی ہو گیا؟ جلدی آ۔ اوئے میرے سے نہیں چلا جا رہا۔ ہاں، میں مرنے لگا ہوں۔ لیٹ جا، لیٹ جا، لیٹ جا۔ ہاں۔ ہن میں کیہدی مدد منگاں، میں کی کراں؟ یا اللہ، توں ہی مدد کرن والا۔ یا اللہ، کوئی نیک بندہ متھے لا۔ یا اللہ، توں ہی مدد کرن والا اے۔ میرا پیو تے بھرا آ گئے تے اوہناں نے مینوں زندہ نہیں چھڈنا۔ یا اللہ، میں ہن کی کراں؟ توں ایتھے لیٹ تے میں تیرے لئی پانی لے کے آواں، پانی دا کتوں بندوبست کراں؟ لالا چھوٹا خان، تینوں آکھیا سی ابے نوں آکھ کے کہ صائمہ بھین دا ویاہ کرا دئیے، کسے لولھے لنگڑے نال کرا دئیے، پر ابے نے ساڈی اک نہیں منی اے۔ تے چھبو ماچھی نوں اج میں نہیں چھڈاں گا، ٹوٹے ٹوٹے کر داں گا اس دے میں۔ مجھے بھی چھوٹا خان بولتے ہیں، سمجھ آیا؟ چھبو ماچھی مجھے ملے نا تو تو ٹوٹے ٹوٹے کرے گا، میں اس کے نیچے داڑھی کٹوا دوں گا۔ لبھی اج۔ او بابا! او بابا! او کی ہویا ای پترا، کی ہویا ای؟ او بابا، اج چھبو ماچھی دے ٹوٹے ٹوٹے میں کر دینے ای۔ بابا، تینوں آکھیا سی کہ میں کہ بھین صائمہ دا نکاح کسے لولھے لنگڑے نال کر دیندے۔ اج او ساڈی عزت چھبو ماچھی رول کے پنڈ پورے چ گیا ہیگا۔ پر چھبو ماچھی نوں نہیں اسی چھڈاں گے، چھبو ماچھی دے ٹوٹے کر داں گے اج۔ چھبو ماچھی نے جیسے ہمارا عزت خراب کیا ہے نا، ایسے چھبو ماچھی کا بھی میں عزت خراب کروں گا۔ مجھے بھی چھوٹا خان بولتے ہیں۔ او میرے پترو، چپ کر جاؤ۔ چھبو ماچھی نوں نہ زمین کھا گئی اے، نہ آسمان نگل گیا اے۔ اوہنوں جتھے وی ملے گا، اوہنوں زمین دوز کر کے رکھ دیاں گے۔ چلو، آؤ چلیے۔ چلو بابا۔ او بابا، آپاں پورا پنڈ لبھ لیا، پر چھبو ماچھی نہیں آپاں نوں لبھیا ہیگا۔ او بوٹا موچی نہیں جیہڑا ہیگا؟ آہو۔ او بڑا نا لنگوٹیا یار ہیگا، اوہنوں پھڑیے تے چھبو ماچھی آپاں نوں آپ ہی لبھ جائے گا۔ ابا، وہ بھورا نائی نہیں ہے، اس کے ساتھ بھی بہت یاری ہے اس کی، ادھر جائیں گے، شاید ادھر ہی مل جائے۔ چلو فیر میرے پترو، چلو اج چلیے ادھر۔ چھبو کتھے گیا؟ میں چھبو نوں ایتھے لٹا کے گئی سی۔ پتہ نہیں کدھر چلا گیا۔ میں اوہدے لئی پانی لے کے آئی ساں، ویکھنی آں جا کے۔ بھائی رکو، رکو ذرا۔ ہاں جی، ہاں جی، کی ہویا؟ بھائی گل سنو میری، اوتھے چھبو ماچھی لیٹیا ہویا سی، تسی اوہنوں ویکھیا؟ بیمار سی، اوہنوں میں لٹا کے گئی۔ اینوں گیا ای، اینوں ہالے ہن میں ویکھیا، رڑھدا کھڑدا جان ڈیا سی، بیمار سی، اوہنوں پتہ نہیں کی ہویا۔ ہاں جی، اوہدی حالت بڑی خراب سی تے میں اوہدے لئی پانی لین گئی۔ اینوں گیا ای، اینوں، اینوں۔ ٹھیک بھائی، شکریہ، مہربانی تہاڈی۔ ٹھیک ہے، مہربانی۔ پتہ نہیں چھبو کدھر گیا، میں تاں اوہدے لئی پانی لے کے آئی ساں، کتے نظر ہی نہیں آ رہیا۔ او ابا، او دیکھو صائمہ آپی او کھڑی ہے۔ پھڑ لو ایہنوں، پھڑ لو ایہنوں۔ پھڑ لو۔ ہائے صائمہ، اوئے پتہ نہیں کتھے رہ گئی صائمہ۔ ہائے، ہائے، اج میں نہیں بچنا، اوئے میں مرن لگا۔ او چھبو، چھبو، تینوں کی ہو گیا؟ چھبو، میں تے تیرے لئی پانی لین گئی سی، چھبو۔ او چھبو، تینوں کی ہو گیا؟ چھبو اتے باجی سیما لمے پئی۔ او چھبو، تینوں کی ہویا؟ تینوں ابا آکھیا سی نا کہ ایہنوں کسے للھے لنگڑے نوں دے کے تے ایہنوں جان چھڈا لا، تے توں ساڈی اک نہیں منی ہیگی۔ ایہہ ویکھ لئی تماشا اپنی اکھاں نال۔ میں تینوں دھی سمجھدا سی، تینوں دھی نہیں سمجھیا، تینوں پتر بلکہ سمجھیا سی۔ توں میری سر دے وچ ساری کھیہ پواتی اے، پوری برادری میرے تے تھو تھو کر رہی اے۔ ایہنوں لے چلو گھر۔ ابا، اس کو گھر لے کے کسی کے ساتھ نکاح پڑھوا دو، ہمارا جان چھڑاؤ اس سے۔ چلو۔ Thanks for watching. My YouTube family.